جی، میں بسم اللہ کراں۔ میرے چھوٹے بھائی، پیارے بھائی سعد صاحب آف میلسی چوں، انہاں دی فرمائش تے چند منٹاں دی حاضری۔ کہ تیرے شہر اخیری رات جو ہے، مینوں لا لے اپنے گل ڈھولا۔ تیرے شہر دے لوک جو ظالم ہن، ایڈے آساں نہ میں ول ڈھولا۔ ودے ظلم کریندن رج رج کے، لاوارث گئے ہیں جھل ڈھولا۔ او مینوں تیرا منہ ہے گوگے شاہ، اے جو گئے ہن منہ نوں مل ڈھولا۔ جی، میں بسم اللہ کراں سعد بھائی کہ کدی بھلے چکے آواں شہر تیرے، میرا ڈھول دیدار کریسیں۔ تے مینوں نپ کے جانی بانہہ کولوں توں اپنے کول بہیسیں، یا ڈرسیں اپنے سکیاں توں۔ او میڈی دل توں یاد بھلیسیں، کر وعدہ اج توں گوگے شاہ، نہ خالی یار ولیسیں۔ کہ مینوں پک ہے میریاں سدھراں دے، میرا ڈھول جنازے اٹھسن۔ دو رلے ہوئے دل اڈاں رت روسن، جڈاں ہولے ہولے پھٹسن۔ تے اے وی لوہے تے لیک اے گوگے شاہ، او میرے لگدے مینوں لٹسن۔ اڈوں او روسی، اڈوں میں روساں، ہتھ جڈن ہتھاں وچوں چھٹسن۔ تے ماریں بے شک تیر جدائیاں دے، پر دلبر جا نوں ویکھیں۔ تک کھڑدا ہاویں راہ میرے، کجھ بیلیا راہ نوں ویکھیں۔ تے توں آپ ہے لائی میرے سینے وچ، او اس بلدی بھا نوں ویکھیں۔ کیڈا اوکھا نکلسی گوگے شاہ، میرے ہر اک ساہ نوں ویکھیں۔ جی، میں بسم اللہ کراں کہ تینوں رکھیا اے اپنے دل دے وچ، میرے دل توں دور نہ ہوویں۔ ایندے وچ توں راہویں مرضیاں دا، پریشان حضور نہ ہوویں۔ تے میرے دشمناں وچ میرے مارن لئی توں پہلے پور نہ ہوویں۔ بیا سارا کجھ ہوویں گوگے شاہ، میرا چن مغرور نہ ہوویں۔ جی، میں بسم اللہ کراں سعد بھائی کہ کریں بے شک اپنی مرضی توں، گل سننا جرم تاں کوئی نہیں۔ آوے ڈکھ جڈاں بیلیا اکھیاں چوں، ہنجوں لڑنا جرم تاں کوئی نہیں۔ تے جڈاں مٹی پے جاوے ڈودھ دے وچ، اونوں پڑنا جرم تاں کوئی نہیں۔ ترٹے پیار دا جال جے گوگے شاہ، اونوں بننا جرم تاں کوئی نہیں۔ تے جی، میں بسم اللہ کراں کہ تینوں مخلص سجن بنایا ہے، جے چھوڑ گیوں دل رت روسی۔ تے کہیں موڑ تے آ کے گوگے شاہ، منہ موڑ گیوں دل رت روسی۔ تے میڈی کیتی کرتی پل دے وچ جے بوڑ گیوں دل رت روسی۔ دل نازک شے ہے چن ماہی، جے تروڑ گیوں دل رت روسی۔ جی، میں عرض کرواں کہ نگران دی رہی نگرانی نہ، نگران دے پرزے کر گیا ہے۔ کدی ڈلیا نہ کسے بشر اتے، ایمان دے پرزے کر گیا ہے۔ تے ہویا مجنوں وانگ دیوانہ میں، او میری شان دے پرزے کر گیا ہے۔ تیرا کیہو جیا پیار آ گوگے شاہ، میری جان دے پرزے کر گیا ہے۔ تے جی، کشمیر دے موضوع تے آخری ڈوہڑا کہ جیہڑی خون دے منظر ڈیندی ہے، دھندلی تصویر دا سوچو ہا۔ تے جیندی بھین دی عزت لٹیندی رہی، اس کسدے ویر دا سوچو ہا۔ تے جیندے وین سنیندن ہائے ہائے دے، اور اوندی کسے ہمشیر دا سوچو ہا۔ تہانوں واسطے ڈیندا اے گوگے شاہ، ہن کجھ کشمیر دا سوچو ہا۔ جی دوستو، میرے یوٹیوب چینل نوں سبسکرائب کرو، K2 gold Mailsi نوں۔ شکریہ۔